اس موت نو یاد کریا کرو جیڑی موت تواڈیاں خوشیاں نو ختم کر دے گی، گھر دیاں رونقاں نو اجاڑ دے گی، گھر دے وسدے جناب گلشن نو ویران کر جائے گی، گھر دیاں رونقاں نو ختم کر دے گی۔ اس موت نو یاد کریا کر۔ اس واسطے اللہ رب العالمین نے فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ فرمایا لوگو ہر جان نو موت آ جائے گی، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر جان نے موت دا ذائقہ چکھ کر کے فرمایا جدو قیامت دے دن اے لوگ آن گے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، جدو اللہ رب العالمین دی عدالت دے اندر آن گے، میدان معاشر دے اندر آن گے، انہاں دے پورے بدلے انہاں نو دے دیتے جان گے۔ اَيْنَمَا تَكُونُوا يُدْرِكُمُ الْمَوْتُ، اوے موت تو ڈر کر کے جتنا دوڑ لو گے، جتنا دنیا دے اندر بھاگ لو گے، اَيْنَمَا تَكُونُوا يُدْرِكُمُ الْمَوْتُ، جتھے مرضی دوڑ جاؤ گے، موت تو ڈر کر کے دوڑ جاؤ گے، نس جاؤ گے۔ وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ، بڑے بڑے قلعیاں دے اندر چلے جاؤ گے، بڑے بڑے پہاڑاں دے اندر چلے جاؤ گے، اے موت تانوں اوتھے بھی آ کر کے پکڑ لے گی۔ بڑے بڑے مضبوط قلعیاں دے اندر داخل ہو جاؤ گے، اے موت تانوں اوتھے بھی آ کر کے پکڑ لے گی۔ اس واسطے کہنا دے لوگو اس موت دے کولوں کسے نو چھٹکارا نہیں، اس موت دے کولوں کسے نو جناب بکا نہیں ہے۔ اس واسطے کہنا دے لوگو اس دنیا دے اندر رب تو ڈر کر کے زندگی گزاریا کر، اللہ دا ڈر اپنے دل دے اندر رکھیا کر کہ ایک دن چھڑ نہ جہان بندیاں کر اگوں دا دھیان بندیاں، او ایک دن چھڑنا جہان بندیاں کر اگوں دا دھیان بندیاں، اوے اج راضی کر سونے رب نو پیدا جن کیتا یارو سارے جگ نو، روزی جیڑا دے مخلوق سب نو، اوے سب اوندا دتا یارو کھان بندیا۔ اے دنیا جہان، اوے اے دنیا جہان عرضی، اے زمینہ تے آسمان عرضی، او ایتھے ہر انسان عرضی، کوے رب دا قرآن بندیا۔ اوے اج نیکیاں کمال رج کے پھر جنتانو جاویں بھج کے، اوے اج نیکیاں کا کمال رج کے پھر جنتانو جاویں بھج کے، اوے اتھے نعمتاں پیا کھاویں رج رج کے، کوے رب دا قرآن بندیا۔ اوے اج جیڑے نیکیاں کمان گے اچے اچے رتبے او جنتاں چ بان گے، اوے اج جیڑے اوے نیکیاں کمان گے اچے اچے رتبے او جنتاں چ بان گے، او وچ جنتاں دے خوشی نال جان گے، ہو سی جنت مکان بندیا، ہو سی جنت مکان بندیا۔ اوے وچ قبراں دے ایک دن جانا جے، اتھوں مڑ کے دوبارہ پھر نہیں آنا جے، جو کیتا اوہ پاؤنا ہے، کلی اتھے ہوے گی تیری جان بندیا، ایک دن چھڑنا جہان بندیا کر اگوں دا دھیان بندیا۔
اے دنیا جہان اے چھوڑ کر کے ایک ویلا آئے گا اے سارے لوگ تینوں مینوں کندھیاں تے چک کر کے تینوں مینوں قبر دے اندر دفنا کر کے آ جان گے. اس واسطے کہنا دے لوگو اللہ دے کولوں ڈر کر کے زندگی گزاریا کر, اللہ دے کولوں ڈر کر کے جناب دنیا دے اندر رہیا کر. حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ انہاں دا واقعہ سناواں. انہاں دی جناب موت دا وقت قریب آیا. جدوں موت دا وقت قریب آیا اپنے بیگانیاں نوں سارے نوں بلا لیا, بلا کر کے کہن لگے اوئے میرے گھر والے ہو اج میری موت دا وقت قریب آ چکیا. اگر میں کسی دے نال زیادتی کیتی ہوئے اللہ واسطے مینوں معاف فرما دیا جے. اوئے میرے اہل و عیال والے ہو میرا مرن دا وقت قریب آ چکیا. اگر میں کہے دے نال زیادتی کیتی ہوئے مینوں معاف فرما دیا جے, میری موت دا وقت قریب آ گیا. سارے بول کر کے کہنے لگے عبادہ تیرے ورگا کوئی اچھا انسان نہیں ہے, تیرے ورگا کوئی اچھا بندہ نہیں ہے, تسی کتھے غلطیاں کیتیاں, کتھے ساڈے نال زیادتیاں کیتیاں. اے سارے لوگ یہ بول کر کے کہہ رہے ہیں, اولاد بول کر کے کریے بابا اے کیڑیاں گلاں کیتی جا رہے ہو. اے جدوں انہاں ساریاں نے اے کہہ چھڑیا اسی تانوں معاف کر چھڑیا, اسی جناب تانوں بخش چھڑیا. حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ اللہ نو گواہ بنا کر کے کہن لگے اللہ سونیا تو انہاں دے اتے گواہ بن جا. اللہ میرے نے مینوں معاف فرما چھڑیا, اللہ میرے رشتہ داراں نے اللہ مینوں معاف فرما چھڑیا. اے سارے کولوں معاف فرما کے اللہ نو گواہ بنا کر کے پھر لوگاں نو مخاطب کیتا. اے جناب عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ کہن لگے لوگو ایک کم کریا جے, جدوں میں مر جاواں میری قبر دا انتظام کریا جے, میرے کفن دفن دا انتظام کریا جے. جدوں میں مر جاواں تے میرے اتے رویا جے نا, میرے اتے بین نہ کریا جے. خبردار میرے اتے بین نہیں کرنا, خبردار میرے اتے رونا نہیں, میرے اتے بین نہیں کرنا, میرے مرن دے اتے گریبان نہیں پھاڑنے, میرے مرن دے اتے واویلا نہیں کرنا. پھر کرنا کی کریے اے کہن لگے ایک نصیحت میں تانوں کر کے جا رہا ہاں. جدوں میں مر جاواں تے تسی وضو ہو کر کے مسجد دے اندر چلے جایا جے, اوتے جا کر کے نفلی نماز پڑھیا جے تے رب سامنے ہاتھ اٹھا کر کے میری مغفرت واسطے دعا کریا جے. اوے رونا نہیں ہے, کرلانا نہیں ہے. جدوں میں مر جاواں میری جناب بخشش واسطے دعا کریا جے. اوے ایسیاں نصیحتاں کریا کرو, اوے ایسیاں تلقیناں کریا کرو. مر جانا ہے مرن دے جناب قریب ہو کر کے ایسیاں نصیحتاں کریا کرو. لیکن اسی تے مرن دے قریب ہونے ہاں, ساڈیاں تے آکڑاں پھر بھی ختم نہیں ہوندیاں, ساڈیاں تے ناراضگیاں پھر بھی ختم نہیں ہوندیاں. اے کیوں کہہ رہے ہیں, کیوں؟ اللہ نے قرآن مجید دے اندر اعلان فرمایا وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ. فرمایا لوگو جدو تواڈے کول مصیبت آ جائے, جدو تواڈے اندر کوئی ایسی مصیبت آ جائے, فرمایا پھر نمازاں پڑھ کر کے پھر اللہ دے کے ذکر کر کے اے ذکر دے نال اللہ دے سامنے رو کر کے دعا کریا کرو. وَاسْتَعِینُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ. اللہ رب العالمین دے سامنے رو کر کے جناب دعا کریا کرو. اے دنیا دا مسافر خانہ ہے, اتے جناب بڑے بڑے اللہ دے ولی آئے نے, ایسیاں نصیحتاں کر کے ٹر گئے نے. کیوں دنیا اندر ہمیشہ ہمیش نہیں رہنا, ایک وقت آئے گا دنیا چھوڑ کر کے چلے جانا ہے. اور جدو زندگی دا سفر ہے مک جانا, اے پھل اچانک سک جانا. جدو زندگی دا سفر ہے مک جانا, اے پھل اچانک سک جانا. وچ قبر دے چہرہ لک جانا, نہیں ساواں دا اعتبار میاں, اے زندگی مل دی ایک وار میاں, نہیں ملنی دوجی وار میاں. کدے لوکی روندے روندے تھک جاندے, جو ٹر گئے واپس نہیں آندے. اوے لوکی روندے روندے تھک جاندے, جو ٹر گئے وہ واپس نہیں آندے. کدے آن کے جاتی نہیں پاندے, ٹر گئے نے تھاواں مار میاں. اے زندگی مل دی ایک
दूजी वार मियाँ ओ नहीं बाप जिन्हां दे सिर ते ने विच गलियां रुल दे फिर देने ओ नहीं बाप जिन्हां दे सिर ते ने विच गलियां रुल दे फिर देने कई जितियां बाजियां हार गए ने इस मौत दे अगे मर गए ने ऐ जिंदगी मिलदी एक बार मियाँ नहीं मिलनी दूजी बार मियाँ इस जिंदगी अंदर एक बार जिंदगी मिलेगी दोबारा इस जिंदगी नो नहीं दिता जाएगा। इधर जनाब सुनना एक शराबी है अपने वक्त का बहुत बड़ा शराबी इमाम इब्ने कय्यम रहिमहुल्लाह बयान कर देने ओए लोग शराब पी करके दीवाने हो गए लोग शराब पी करके मस्ताने हो गए शराब ने जिंदगियां बर्बाद कर छड़ियां ऐ शराब ने आखिरत अंजाम अंदर जहन्नम लिया करके रख देता। इधर जनाब एक शराबी है एदी मौत दा वक्त करीब आया जदों एदी मौत दा वक्त करीब आया एदा शराबी यार दे कोल आ करके बैठ गया एने देखिया एनू जनाब मौत दा वक्त बिल्कुल करीब है ए मौत दा वक्त दे करीब हुंदा जा रहा है ए जनाब अपने यार नू दोस्त नू कहन लग्या यार तू कलमा पढ़ ले ला इलाहा इल्लल्लाह पढ़ ले तेरी जान आसानी दे नाल निकल जाएगी लेकिन इनू कलमा किथे आंदा ए कलमे दा जनाब दुनिया अंदर कदे रब नू राजी कीता हुंदा एनू दी जुबान दे उत्ते फिर कलमा आंदा एदी जुबान दे उत्ते कलमा नहीं आ रहा ए कलमे नू नहीं पढ़ सकिया ज़ारो कीता रोई जा रहा है चीख करके कहन लगा पहले तू पी फिर मैनू पिला पहले तू पी फिर मैनू पिला क्यों शराब दा आदि है ये शराब पिया कर दे पहले तू पी फिर मैनू पिला ऐ चीखा मार करके दुआइयां दे करके यही कही जा रहे है पहले तू पी फिर मैनू पिला पहले तू पी फिर मैनू पिला इस तरह करदियां इस बदबख्त दी रूह परवाज कर जाती है ओ यारो ए दुनिया दी जिंदगी गुजारी है लेकिन आखिरी वेला भी रब दी नाफरमानी दे अंदर आखिरी अंजाम भी रब दी नाफरमानी दे अंदर ना कहना दे लोगो अल्लाह दे कोलों डर करके जिंदगी गुजार जिस रब ने तेनू सही सलामत बनाया जिस रब ने तेनू लूला ते लंगड़ा नहीं बनाया उस रब दे सामने रो करके जिंदगी गुजारिया कर। एक होर शराबी शराब पीण वाले दा इंजाम देखना सफदी ने बयान किया है एक बंदा शराब दा आदि शराब पी करके मकान दी छत दे उत्ते चढ़ जाया करदा जदों सोंदा शराबां पी करके सो जांदा शराबां पी करके मस्त माहौल मस्ती दे अंदर सो जांदा जदों सोंदा अपने जनाब पैर दे नाल रस्सा बन करके सो जांदा क्यों एनू पता शराब पी करके ना जदों नशा चढ़िया होए वो नशा फिर बंदे नू टोरदा है एनू ये सी मैं जनाब किते टुरदा मकान दी छत दे उत्तों ना गिर जावां ए शराबी है शराब पी करके सो जांदा। एक दिन दा वेला होया एने बड़ी जसके दे नाल शराब पीती बहुत ज़्यादा शराब पी करके शराब दे अंदर मगन हो करके उसे मामूल दे मुताबिक अपनी जनाब लत दे नाल रस्सा बन करके सो गया। रात दा वेला होया रात नूं उसे तरह उठिया चल पिया इन्हें जनाब चलदियां मकान दे उत्तों थल्ले गिर गया हुण पैर नूं रस्सा बन्निया है ना थल्ले आ सकदा ना ऊपर नूं जा सकदा शराब दे अंदर टुन होया है शराब दे अंदर मगन होया है शराब दे अंदर ए जनाब ऐसे तरह लटकिया रहा पूरी रात लटकदियां एदियां सिसकियां दे अंदर एदी रूह परवाज कर गई। ओए कहना दे लोगो अगर इस हाल अंदर मौत आ जाएगी रब नू जा करके की जवाब देना होएगा। इस हाल अंदर अगर मौत आ जाएगी रब नू जा करके की कहोगे अल्लाह बदबख्ती ए दे अंदर अल्लाह शराब पी करके मर गया अल्लाह बदबख्ती ए दे अंदर अल्लाह जिना करदा मर गया अल्लाह बदबख्ती ए दे अंदर अल्लाह झूठ बोलदा मर गया अल्लाह बदबख्ती ए दे अंदर लोगां दे नाल ज़्यादतियां करदा मर गया। ओए ना कहना दे लोगों
اپنی زندگی نو ایسے طرح گزار آخری وقت بھی ہوئے اللہ رب العالمین دی اطاعت و فرما برداری دے اندر اللہ رب العالمین نو جناب بلا کر کے اپنی زندگی اندر وہ اللہ دا ڈر دور نہ کرے کر اپنی زندگی دے اندر اللہ رب العالمین دا ڈر لے کر کے آیا کر وہ تیری اے اوقات ہے اے اپنی اوقات نو سمجھیا کر اسی دنیا اندر آئے ہاں سانو لوگوں نے اٹھایا ہے اسی دنیا تو جا رہے ہاں پھر بھی لوگ اٹھا کر کے لے کر کے جان گے وہ ساڈی تے اے اوقات ہے کہ اپنی بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی اور رات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات نو پہچان لے اور قبر والی اس کالی اور رات نو پہچان لے جنہ نال ٹور داسے تو ہی تن کے قبران لے چلے جنج بن کے اوے اٹھ ذرا لاڑیا اوے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے بندیاں تو اپنی اوقات نو پہچان لے اوے لا کے ادھار تیرا تیرے یار چلے نی اوے لا کے ادھار تیرا تیرے یار چلے نی مٹی دیاں بھوکاں تیرے منہ تے مار چلے نی اوے تیری یہ اوقات نو پہچان لے بندیاں تو اپنی اوقات نو پہچان لے اوے سجنا اولاد پچھوں پانیاں نے بھنڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے بھنڈیاں کفن دی چٹی جئی سہات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے اوے پھر تینوں پچھوں او یاد بھی نہیں کرنا دوستا او تیری آئی کسے بھی نہیں مرنا اور پھر تینوں پچھوں یاد کسے بھی نہ کرنا دوستا او تیری آئی کسے بھی نہ مرنا موت دی انوکھی وار دات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے اے تیری اوقات ہے لوگ تینوں نہلا دلا کر کے تینوں جناب پھٹے اتنے لیا کر کے سلا کر کے قبر دے اندر تینوں سلا کر کے آ جان گے اس واسطے کہنا دے لوگ اللہ رب العالمین تو ڈر کر کے زندگی گزار اپنے اندر مسجد دے اندر آن دی عادت بنا اللہ دے ذکر نو کرن دی عادت بنا اللہ دے قرآن نو پڑھن دی عادت بنا اتے ایک ہور شرابی اس دنیا دے اندر آیا وہ بڑے بڑے شرابی اس دنیا دے اندر آئے اتے جناب ایک ہور شرابی محمد بن مغیث اے لکھ دینے میں ایک دن باہر شہر دے اندر نکلیا میں چلدا چلدا ایک ایسے بندے دے کول آیا جیڑا بندہ موت دی کشمکش دے اندر اپنی زندگی دے سامانو گنی جا رہا ہے زندگی دے آخری ویلے زندگی دے آخری دن نے زندگی دے آخری دن دے اندر میں اس بندے دے کول آیا ایدی موت دا وقت آیا ایدی موت دا وقت جدوں قریب میں کیا اگر تیرے کول ہمت ہوئے آئے جناب ہے چل سکنا ہے کہ نہیں چل سکتا اے کہن لگیا اگر میرے کول ہمت ہوئے میرے کول استطاعت موجود ہوئے تو میں اپنے شراب خانے دے اندر دوبارہ اٹھ کر کے چکر لگاواں اے محمد بن مغیث کہنے لگے اوے اللہ دیا بندیا اوے تیرا آخری مرن دا ویلا اوے مرن دے قریب ہو گیا ہے ہجے بھی کہہ رہے ہیں میں جناب شراب خانے دا چکر لگا کر کے آواں میں شراب خانے دے اندر چلا جاواں کیوں نہیں تیری زبان اتے آیا میں مسجد دے اندر چلا جاواں کیوں نہیں تیری زبان اتے آیا میں اللہ دے گھر اندر چلا جاواں کیوں نہیں تیری زبان اندر آیا میں اللہ دا ذکر کر لواں اوے جیڑی عادت بندے نو ہوئے گی اوہی او دے مرن ویلے اس بندے دی زبان اتے کلمات آن گے بندے نو جھوٹ بولن دی عادت ہوئے گی بندہ مرد دم جھوٹ بولے گا بندے نو شراب پین دی عادت ہوئے گی بندہ مرد وقت شراب پیے گا تیرے سامنے بیان کیتے ایسے ایسے شرابی آئے نے آخری ویلے اندر
شراباں پی کر کے مر گئے، شراباں دے عادی ہو کر کے مر گئے۔ اس واسطے جوانوں میں صبح صبح بھی یہی واز کرنا، لوگوں مسجد دے اندر آن دی عادت بناؤ، نینداں نو چھوڑ کر کے مسجد دے اندر آ جاؤ۔ میں تے پکار پکار کر کے تھک جانا، لیکن ویکھو اپنے گریبان اندر جھانکو، کنے کے نوجوان مسجد دے اندر آ رہے ہیں، کنے کے بزرگ اس مسجد دے اندر آ رہے ہیں۔ اسی تے آنے اے مولویاں دا کم نمازاں پڑھنا، اے قرآن پڑھنا مولویاں دا کم ہے، نانا کہنا دے لوگو انہاں مسجداں دے اندر اوے آن دی عادت بنا، مریں گا رب تینوں یہی عادت نصیب فرما دیں گے۔ جیڑی عادت ہے وہی بندے دی عادت او دے مردے وقت ہے او دے جناب سامنے آ جائے گی۔ اس واسطے کہنا دے لوگو اینا جناب دنیا دی زندگی دے اندر رہندے اپنی آخرت دے بارے سوچیا کر، اپنے جناب جس تے آخری مقام دے اندر جانا ہے قیامت لگے اوتھے اس مقام دے اندر رہنا ہے، اس مقام نو کدے سوچیا کر ساڈا باپ مر جائے اسی قبراں نو بھلا دینے ماں مری ہے اسی قبراں نو بھلا چھڑے کدے ماں باپ دی قبر اندر جا کر کے دعاواں نہیں کیتیاں، مرے ماں باپ واسطے دعاواں نہیں کیتیاں، اسی تے بھلا بیٹھے ہاں، اسی تے اس کالی کوٹھڑی نو بھلا بیٹھے ہاں۔ اے دنیا دیاں عمارتاں بنی جا رہی ہیں، چکاں دے چک آباد ہوندے جا رہے، شہراں دے شہر آباد ہوندے جا رہے ہیں۔ اگر جناب تیرے میرے دل دے اندر احساس نہیں آندا، قبرستان اندر جان دا احساس نہیں آندا، اوے جتھے اسی جانا ہے، اوے جتھے اج کھڑے ہون تو ڈرنے میرا قبرستان اندر دل نہیں لگدا، میرا جان نو دل نہیں کردا، ایک وقت آئے گا اسے جگہ دے اتے اے تیرے میرے سارے رل کر کے اتے جناب انہاں قبراں دے اندر دفنا کر کے آ جان گے۔ اوے چل ویکھ قبر دی آبادی نو، آبادیاں دی بربادی نو، اوے چل ویکھ قبر دی آبادی نو، آبادیاں دی بربادی نو، اوے ایک قبر ہی تیرے والد دی تے ایک قبر تیری ماں دی ہے، اوے ایک قبر ہی تیرے والد دی تے آ قبر تیری ماں دی ہے، اوے جیڑی لاڈ لڈاؤندی ٹر گئی ہے، جڑ سک گئی ٹھنڈی چھاندی ہے، اوے اے پتر تیرا اوے دبیا اے نت جس دی یاد ستوندی ہے، اوے سب تیرے ہی بہنا اوے بھائی نے آبادی قبرستان دیے، اوے چل ویکھ قبر دی آبادی نو، آبادیاں دی بربادی نو، اوے چھڈ دنیا دے غم شادی نو، اے سارا ہی ہیرا پھیرا ہے، اوے میرے ویر مسافر سوچ ذرا اس جگہ اتے کوئی پھیرا ہے، اتوں نظر بچا کے اوے ٹر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے، اوے اتوں نظر بچا کے اوے ٹر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے، قبراں دے ڈھیر اچیرے نہیں، اوے قبراں دے ڈھیر اچیرے نہیں، اے دے وتھلے وسدے کیڑے نے، اوے کچھ تیرے نے کچھ میرے نے، اے اجڑ گیاں دا ڈیرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگہ اتے کوئی پھیرا ہے، اوے نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا محل میناریاں نے، اور نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل میناریاں نے، اور چھپ جانا چنا تاریاں نے، اے چن تے تارے سورج اے کس طرح چھپ جائے گا، اے دنیا اندر اے سورج بھی چڑھے گا قیامت تک چڑھتا رہے گا، اے چن بھی آئے گا قیامت تک چڑھتا رہے گا، اے ستارے آن گے قیامت تک آندے رہن گے، لیکن اے دا معنی اے ہے جدو قبر دے اندر چلے جانا ہے اتے سورج دی روشنی نہیں آئے گی، اتھے عملہ دی روشنی آئے گی، اوے چھپ جانا چنا تاریاں نے ایک بلدا یار بسیرا ہے، نہ کر مان جوانی دا
اے بل بلائے سجنا پانی دا اوے نہ کر تو مان جوانی دا اے بل بلائے سجنا پانی دا ٹوٹی ڈور گڈی آسمانی دا مڑ حال مندھیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگہ اتے کوئی پھیرا ہے ایک دنیا دی زندگی اندر ایک پھیرا ہے مڑ کے جناب اس دنیا دی زندگی دے اندر نہیں آنا جو مڑ کے اس دنیا دی زندگی اندر دوبارہ نہیں آنا اس واسطے کہنا دے لوگو اس دنیا دی زندگی دے اندر ہارون الرشید بادشاہ گزریا اپنے دور دا بڑا بادشاہ اپنے آپ نو بڑا بادشاہ کہلان والا اے ہارون الرشید او بادشاہ ہے جدو چلیا کردا تے بدلاں دے نال گلاں کریا کردا اے ہارون الرشید بادشاہ ہے ایک دن دا ویلا ہویا اینے جناب اپنے پورے علاقے دے اندر اعلان کیتا میں اپنی بیٹی بچے دی شادی کرنا چاہنا ہاں جس بندے دے گھر اندر کوئی بیٹی حافظ قرآن ہوئے میں رات نو نکلنا ہے اپنے گھر دے اندر گھر دے سامنے بتی جلا دے آجے مینوں پتہ چل جائے گا اس گھر دے اندر حافظ قرآن بیٹی موجود ہے ہارون الرشید بادشاہ نے جدو اعلان کیتا شام دا ویلا ہویا شام دے ویلے راؤنڈ لگایا راؤنڈ دے اتے نکلیا اینے جدو راؤنڈ دے اتے نکلیا بازار اندر شہر اندر جدو نکلیا ہے اعلان کیتا سی ہر گھر دے اندر بتی جل جائے جدے گھر دے اندر بیٹی حافظ قرآن موجود ہے ادھر جناب ہارون الرشید بادشاہ نے گزریا جدوں اس شہر اندر وڑیا تے ہر گھر دی چار دیواری اتے لائٹ جگ رہی ہے ہارون الرشید بادشاہ جدوں انہیں دیکھیا ہر گھر دے جناب چار دیواری دے اتے لائٹ جل رہی ہے ہارون الرشید جناب ایدیاں اکھاں دے اندر ہنجو آ گئے کہنے لگا اللہ سونیا میں تیری ذات دے اتے قربان اللہ اج دے دور اندر اللہ تیرے دین نو سیکھن والے موجود نے اللہ اپنی بیٹیاں نو قرآن حفظ کران والے موجود نے اوے پورے دا پورا شہر حافظ قرآن ہے اور پورے دا پورا گاؤں حافظ قرآن ہے ہارون الرشید نے بادشاہ نے اعلان کیتا ہے پتہ چلیا پورے دا پورا گاؤں اے جناب حافظ قرآن ہے اے جناب اینے راؤنڈ لگایا دوسرے دن پھر اعلان کیتا مینوں جناب او گھر چاہیدا ہے جے دے گھر دے اندر جناب بیٹی نے قرآن بھی حفظ کیتا ہوئے اور امام موطا جے جناب کوئی حدیث دی کتاب ہے امام موطا بن مالک ایک کتاب موجود ہے کہنے لگے اگر اے دی کوئی حافظہ بیٹی موجود ہے وہ بھی رات نو اپنے دروازے دے اتے لائٹ جگا دے مینوں پتہ چل جائے گا اے دے گھر دے اندر بیٹی نے قرآن بھی حفظ کیتا حدیث دی بھی حافظہ ہے اے ہارون الرشید اسے معمول دے مطابق پھر اسے گلی دے اندر نکلیا جدو شہر دے اندر نکلیا ہے تے ادھے شہر دیاں لائٹاں جگ رہیاں نے ہارون الرشید بادشاہ بڑا خوش ہویا کہنے لگا والا تینوں یاد کرن والے تیری کتاب نو یاد کرن والے دنیا دے اندر لوگ موجود نے تیرے پیغمبر دی حدیث نو یاد کرن والے لوگ دنیا دے اندر موجود نے اوے ایسے لوگ گزر گئے جنہاں نے قرآن دے نال محبتاں کیتیاں اوے جنہاں نے قرآن دے نال لگا لیا اللہ دی قسم اللہ نے انہاں نو دنیا اندر اللہ نے بلندیاں عطا کیتیاں یہی ہارون الرشید بادشاہ ایک دن دا ویلا ہے شکار کرن واسطے نکلیا جناب اپنی فوج نو شکار واسطے لے کر کے نکلیا راستے دے اندر بہلول دے نال ملاقات ہو گئی بہلول دے کول چلا گیا جا کر کے کہنے لگا بہلول یار مینوں کوئی واضح نصیحت کر کوئی ایسی نصیحت کر جیڑی نصیحت میرے کام آ جائے اے بہلول کہنے لگا اے بادشاہ میں تینوں ایک دو نصیحتاں کر دینا پہلے نمبر تے مینوں اے دس جیڑے تیرے آباؤ اجداد او لوگ کدھر گئے نے جیڑے تیرے بڑے بزرگ دادا پردادا اے لوگ کدھر گئے نے اے ہارون الرشید بادشاہ کہنے لگا بہلول او قبر اندر زندگیاں گزار رہے نے اے بہلول کہنے لگا انہاں دے جناب قبراں کتھے نے اے بادشاہ کہنے لگا اے انہاں دی قبراں موجود نے پھر او جناب بہلول کہنے لگا اے ہارون الرشید اے انہاں دی قبراں نے اور اے دس انہاں دے محلات کتھے نے جڑے محلات انہاں نے دنیا دے اندر بنائے سن او دنیا اندر انہاں دے محلات کتھے نے اے ہارون الرشید نے اشارہ کیتا اے دنیا اندر
اندر اے میرے اباؤ اجداد دے محلات، اے دنیا اندر انہاں دے کوٹھی دے محل بنگلے۔ اے بہلول کہن لگا ہارون الرشید مینوں اے گل دس، اے جدوں دے تیرے بڑے مر گئے، جدوں دے قبراں دے اندر پے نے، مینوں اے گل دس انہاں محلاں نے انہاں نوں کوئی فائدہ دیتا ہوئے؟ انہاں جناب کوٹھیاں محل بنگلیاں نے اے جنہ کچھ جمع کر گئے، جنہ کچھ دنیا دے اندر بنا گئے، انہاں نے انہاں نوں انہاں دیاں قبراں دے اندر انہاں نوں کوئی سکون پہنچایا ہوئے، انہاں نوں کوئی چیز دیتی ہوئے؟ اے ہارون الرشید بادشاہ کہنے لگا بہلول تو سچ کہہ رہا ہے، اج تک انہاں والوں کوئی ایسی انہاں نوں مسکراہٹ نہیں پہنچی ہے، کوئی ایسا فائدہ نہیں پہنچیا جڑا کوٹھی محل بنگلے انہاں نوں جناب فائدہ پہنچا دین۔ ادھر جناب ہارون الرشید پھر کہنے لگا بہلول مینوں ہور نصیحت کر، میں ہور نصیحت سننا چاہنا، مینوں ہور نصیحت کر۔ اے کہنے لگا اے ہارون الرشید بادشاہ اے دنیا اندر بڑے کوٹھی محل بنگلے بنا لے، بڑے عالی شال منگلے بنا لے، بڑے عالی شال بیٹھکاں کارخانے بڑے کچھ کر لے، وسیع محلات، وسیع جناب کوٹھیاں محل بنگلے۔ اے ہارون کاش تواڈیاں قبراں بھی ایسے طرح وسیع ہو جاندیاں جس طرح دنیا اندر تسی بڑے بڑے محل بنا لے، دنیا اندر بڑے بڑے کارخانے بنا لے، کاش تواڈیاں قبراں بھی ایسے طرح جناب وسیع ہو جاندیاں تے کڈا مزہ ہوندا۔ اے ہارون الرشید کہن لگیا اور نصیحت کر۔ اے بہلول کہنے لگا بادشاہ آخری میری نصیحت ہے، دنیا اندر کیسر و کسرا دے بڑے امیر بن گئے ہو، بڑے خزانے جمع کر لے، بڑے محل بنا لے، بڑے خزانے جمع کر لے۔ اے ہارون الرشید ہن آخری ویلے اندر انہاں نوں اللہ دے راستے اندر صدقہ کر جا، انہاں نوں اللہ دے راستے دے اندر لگا جا۔ اوے کہنا دے لوگو اے ایسے ایسے بھی دنیا اندر لوگ گزرے نے، اسی تے آنے فلانا اینا دے گا تے میں انہیں دیاں گا، فلانا 10 دے گا تے میں میری یہ کوشش ہے اللہ کرے میں 5 ہی دیاں۔ اوے اسی تے یہ سمجھنے ہیں اپنا بنا بنا کر کے اوے چور بن کر کے بیٹھی جا رہے ہیں، اکٹھا کر کے دنیا نو لٹ کر کے اسی جناب سب کچھ اکٹھا کیتی جا رہے ہیں۔ ادھر بہلول کہنے لگا انہوں اللہ دے راستے دے اندر خرچ کر دے، اللہ دے راستے دے اندر لگا جا، آخرت واسطے کوئی ذخیرہ کر لو۔ اتنے جناب کردے ہیں اے ہارون الرشید بادشاہ اپنے گھر دے اندر واپس آیا، اپنے نوکراں چاکراں جمع کیتا، نوکراں چاکراں جمع کر کے اللہ رب العالمین دے سامنے ہاتھ اٹھا لے، کہنے لگا اللہ سونیا اے صدا بادشاہی والیا تیری حکومت کدے ختم نہیں ہوئے گی، تیری بادشاہی صدا رہے گی۔ اللہ سونیا اس بندے دے اوتے رحم کر دے جس بندے دی اج بادشاہی ختم ہونے جا رہی ہے، اللہ اس بندے نو معاف فرما دے جیدی اج بادشاہی ختم ہو جائے گی، جیدہ مال و منال دنیا اندر رہ جائے گا، بادشاہیاں ختم ہو جان گیاں۔ اللہ ایسا بادشاہ دنیا دے اندر جیدی دنیا دی بادشاہی ختم ہو جائے گی، اللہ ایسے بادشاہ نو معاف فرما دے۔ ایسے طرح گلاں کردیاں اے ہارون الرشید کہنے لگے چلو جی میری قبر نو تیار کیتا جائے، میرے واسطے کفن لے آیا جائے، سارا کچھ تیار کروا کے اپنی قبر نو دیکھ کر کے دنیا اندروں ایسے طرح کردیاں اے دنیا چھوڑ کر کے چلے گئے۔ اس واسطے کہنا دے لوگ بڑے بڑے لوگ اس طرح دے آئے آخری وقت اندر اللہ تو ڈر کر کے دنیا چھوڑ کر کے چلے گئے، آخری وقت دے اندر اللہ دے نال صلح کر کے چلے گئے۔ اے دنیا اندر ایڈے ایڈے لوگ آئے نے وہ آخری وقت اندر اللہ نو منع کر کے چلے گئے، فرمایا آخری وقت میں رب دے در دے آ جاؤ، میں رب ساری زندگی دے تواڈے گناہاں نوں معاف فرما دیاں گا۔ اوے دنیا اندر رب تو ڈر کر کے زندگی گزارو اور اپنے دے نال رل مل کر کے زندگی گزارو۔ کی پتہ ہے زندگی دا 4 دناں دی زندگی ہے، اج جڑا بندہ سانوں چنگا نہیں نہ لگدا اے بڑا برا بندہ لگدا، دل کردا اینو فیر مار کے اینو ختم کر دیاں، لیکن ایک وقت آئے گا اوہی بندہ ہوئے گا اونوں کندھا دے کر کے روندا جا رہا ہوئے گا، او یارو رون دا کی فائدہ، دنیا اندر رہا ہے ذلیل ہو کر کے رہا ہے، تنگ ہو کر کے رہا ہے، لیکن جدو ہی مریا ہے اسی انہوں جناب کندھیاں تے اٹھا لینے ہاں۔ اوہ ساڈے ورگا کوئی غم خار ہی نہیں ہوندا، ساڈے ورگا کوئی رون والا نہیں ہوندا، نا دنیا دی زندگی گزارو، رل مل کر کے زندگی گزارو۔ اور ایک چیز نے جیڑا ستیہ ناس کیتا ہے نا،
جیڑی قوم ہلاک ہو چکی ہے انڈیا دے مال نے ستیہ ناس کر کے رکھ چھڑیا. ہن پتہ کی ہے ڈیلر حضرات انہاں دے آپسی وچ نہ تعلقات با ڈیلراں دے آپسی دے تعلقات او دے کول جائے گا تے او دے کول جائے گا. جیڑا بیچارہ غریب ہے ان کو پوچھدا ہی نہیں ہے. انہاں دیاں آکھنا اپنی جگہ تے ہیں اے پیسہ کی آیا ہے انہاں نو رشتہ داریاں بھلا چھڑیاں اوئے اپنیاں نو بھلا چھڑیا اوئے اپنیاں نو جناب ذلیل کروا چھڑیا. واللہ دیکھیا جے انہاں دی آپسی دوستیاں ہون گیاں تے دوسرے نو لین دے کول ہے ہی نہیں کچھ اے کھانو دے کول کچھ ہے ہی کوئی سلام لین تک گوارا نہیں کرن گے. نہ بھائیو اے پیسہ دنیا دا کھیل تماشا ہے. پیسہ آ جائے تے بندہ بندیائی دے وچوں باہر نہیں ہو جاندہ بلکہ او دے کول مال و دولت آ جائے نا انہوں اللہ دا شکرانہ ادا کرنا چاہیے ہے. اللہ دے کولوں ڈر کر کے زندگی گزارے اللہ کتے میرے ہوتے ایسا وقت نہ آ جائے میں ذلیل ہو جاواں میں دنیا اندر تباہ و برباد ہو جاواں. نہیں اوئے اے دنیا دی زندگی اندر پیسہ جانا اے بندے دی کوئی عزت نہیں ہے. دنیا اندر بڑا بن جانا اے عزت نہیں ہے. عزت او دے اندر ہے اپنے دے نال مل کر کے بیٹھیا جائے غم اندر شریک ہویا جائے دکھ اندر شریک ہویا جائے. اے چند سال پہلے دیکھو ہاں ساڑھے بزرگ اکٹھے ہو کر کے بیٹھیا کر دے نوجوان اکٹھے ہو کر کے بیٹھیا کر دے لیکن وہ وقت اے ہے ہر کوئی اپنے اپنے کردہ ہے. ہر کوئی جناب نوجوان ہے وہ اکیلا چارپائی لگا کر کے پیا ہے کوئی کسی دی فکر نہیں آ رہا ہے جا رہا ہے. اللہ کرے یہ آندے نا کہ ساڑھے گھر کوئی مہمان پرونا آئے ہی نہ اسی کلے ہیں با کلے شیر ہیں. اوے نہیں دین اس بات دی قطن نہیں اجازت دیندہ ہے. دین یہ آندہ ہے اپنے دنہ رل کر کے بیٹھو اپنے دے غم اندر شریک ہو جاؤ پھر تسی مسلمان ہو پھر فرما بردار ہو. ایسی زندگی گزاریے جدو اسی مر جائیے لوگ ساڑھے پیچھے بیٹھ کر کے مسجدہ اندر بیٹھ کر کے دعاواں کرن اللہ دی قسم اے کامیابی ہے اے ناکامی تو بچ جاؤ اس کامیابی دے اندر آ جاؤ. دعا ہے اللہ سن سیمانے اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.